اج ساڈی بدبختی کی اے، ساڈے کول ٹائم اتنا وا، اسی اوہ ٹائم دین توں ہٹ کے گزارنے آں۔ ویلے ہی ہونا اے۔ پنج ویلے جیہڑا بندہ نماز پڑھدا ہووے نا، اوہنوں فکر ہونی یار، گھڑی تے ویکھنا، اچھا ٹائم ہو گیا، 11 وج گئے نیں، 12 وج گئے نیں، اوہنے مسجد نوں آؤنا اے۔ اوہ جیہڑا بندہ ٹائم ویسٹ کردا اے، اوہ ظاہر گل دین توں ہٹ کے اوہنے بدعت دے اندر لگنا اے، خرافات دے اندر لگنا اے۔ خلوت پاک کیجیے، تنہائی پاک کیجیے۔ جے تیرے موبائل نوں کوئی دوسرا نہیں نا ویکھدا، اک ذات ویکھن والی موجود اے۔ سردیاں دے اندر کپڑا اوپر لے کے توں جو جی چاہویں ویکھیں، باپ توں لک گیا، ماں توں لک گیا، رشتے داراں توں چھپ کے توں گناہ ویکھیں، تے نبی علیہ الصلوٰۃ والسلام فرماندے نیں، اس ذات توں کتھے جائیں گا جیہڑا پتھراں دے وچ تے پانیاں دے سمندراں دیاں تہواں دے وچ وی بندے نوں جاندا اے۔ اور نبی علیہ الصلوٰۃ والسلام دی حدیث پاک اے، جس بندے نے خلوت پاک کر لئی، ورجل ذکر اللہ خالیا ففاضت عیناہ۔ اللہ پاک جس بندے نے اپنی خلوت نوں پاک کر لیا اے، تنہائی چ بیٹھا وے، غور و فکر شروع کر لئی اے، آہندا یار میں پچھے کنے گناہ کر بیٹھا واں، میں اپنے عزیزاں نوں کنا تنگ کر بیٹھا واں۔ سوچاں آ گئیاں نیں، مسجد دے اندر جاندا کہ نہیں جاندا، نماز پڑھدا کہ نہیں پڑھدا۔ نبی علیہ الصلوٰۃ والسلام فرماندے نیں، اے بندہ تنہائی چ بیٹھا وے، خلوت دے اندر بیٹھا وے، سوچاں آ گئیاں نیں، اپنی اکھ چوں آنسو کڈھ لیندا اے، آہندا یار میں غلط کر بیٹھا واں، نماز نہ پڑھ کے وی غلطی کیتی، لوگاں نوں تنگ کر کے وی غلطیاں کیتیاں نیں۔ تے نبی علیہ الصلوٰۃ والسلام فرماندے نیں، اے سوچدا وے، ایہدی اکھاں چوں آنسو بہہ جاندے نیں۔ تے نبی علیہ الصلوٰۃ والسلام، اللہ پاک نوں اے آنسو اتنے پیارے لگدے نیں، تنہائی چ بیٹھا نا، تے نبی علیہ السلام فرماندے نیں، قیامت دا دن ہوئے گا، اللہ پاک اس بندے نوں اپنے عرش دا ٹھنڈا تے مٹھا سایہ عطا کرن گے۔ سب توں پہلے اپنی خلوت پاک کیجیے، تنہائی پاک کیجیے۔ جس بندے دی تنہائی پاک نہیں نا، اس بندے تے نہ قرآن دا اثر ہونا اے، نہ دین دا اثر ہونا، نہ فکر آخرت دا کوئی اثر نہیں ہونا۔ او جیہڑا بندہ خود رووے نا، اوہنوں رونا کہندے نیں، تے جیہڑا رواوے اوہنوں رونا نہیں کہندے۔ میں اتھے ماں دھی دی شان بیان کر کے جاواں، دکھی توں دکھی واقعہ بیان کر کے جاواں، تہاڈی اکھ چوں آنسو نکل جائے، اس آنسو دی کوئی قدر نہیں۔ او جیہدے دل چ رب دی محبت بہہ کے آنسو ڈگنا نا، اللہ کہندے نیں، مینوں اس قطرے دی بڑی قدر اے۔